سن، اتنی تعظیم کرتے سن۔ آلہ حضرت ایک دن نا سفر کر رہے، پالکی سفر کیتا جانا سی، سفر کر رہے، موٹے دے اوتے چڑھے نے، 4 بندے چکن والے، پالکی وچ آپ دنیا جان دی کہ وقت دا مجدد جا رہا ہے، وقت دا محدث جا رہا ہے، دنیا جان دی اعلیٰ حضرت نو۔ اعلیٰ حضرت نے تھوڑا یہ سفر کیتا تے آپ نے بال چہرہ مبارک کر کے فرمایا پالکی اٹھان والے ہو، پالکی زمین تے رکھو۔ جب زمین تے رکھی گئی آپ نے فرمایا دسو تواڈے وچ سید کیڑا ہے، دسو تواڈے وچ سید کیڑا ہے۔ اعلیٰ حضرت عظیم البرکت شاہ مولانا احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ آپ نے جو فرمایا دسو تواڈے وچ سید کون ہے؟ وہ چارے بندے کھڑے ہو کے کہنے لگے حضور کام کرنے والے کو کام لیا جاتا ہے، ذاتہ پاتا نہیں کچھ جاندیاں۔ اعلیٰ حضرت فرمایا توانو میرے نبی دی قسم، میرے خدا دی قسم دسو تواڈے سید کیڑا ہے؟ وہ جڑا دبلا پتلا انسان جڑا بولیا سی انہیں آکھیا جی میں سید ہاں۔ جدو انہیں انی گل کہی نا میں سید ہاں تے اعلیٰ حضرت نے اپنی پگڑی اٹھائی، اپنی پگڑی اتار کے گھٹنیاں دے بل بیٹھ گئے اور قدماں دے وچ رکھ کے ہاتھ جوڑے، اے سید زادے کل قیامت والے دن میرے نبی دی بارگاہ وچ میری شکایت نہ کری کہ میں سید دے کندھیاں دے اوتے سفر کردا رہا۔ سبحان اللہ، اے ادب۔ اعلیٰ حضرت فرمایا مینوں معاف کر دے میں تیرے کندھیاں دے اوتے سفر کیتا۔ وہ بندہ آکھے جی چھڈو نہ کرو، ہے تسی وقت دے مجدد ہو، وقت دے محدث ہو۔ اعلیٰ حضرت فرماندے تواڈے نانا جی دے قدماں دے صدقے نال، تواڈے نانا جی دے نالین مبارک دے صدقے نال جو کچھ بھی ہاں میں تواڈے نانا جی دے صدقے نال ہاں۔ آپ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا کہ اتنے میرے آقا اگر پوچھ رہن گے یا محمد رضا میرے دین دا کام کرتا رہے ہیں تے سواریاں میرے نواسیاں دے کندھیاں تے کرتا رہے ہیں، عرض کیتی سید زادے مینوں معاف کر دیو، میں تواڈے کندھے اوتے سفر کیتا۔ انہیں آخر گلاں بعد چ ہون گیاں، پہلے مینوں دسو تسی پالکی وچ سو، اساں پالکی اٹھائی ہوئی سی، ساڈے وچوں کوئی اگے سی کوئی پیچھے سی، تانوں کیویں پتہ لگا وچ سید ہے؟ آپ نے فرمایا مینوں پالکی وچ بیٹھیا سید دی خوشبو آ گئی سی۔ آپ فرماندے مینوں پالکی وچ بیٹھیا سید دی خوشبو آ گئی تو مینوں پتہ چل گیا کہ مینوں اٹھان والے وچ ایک سید ہے۔ سید زادیا مینوں معاف کر دی۔ آپ نے فرمایا معاف کر دے تو کہہ لگے سید زادے کہہ لگے جی تسی بیٹھو، میں تہاڈے نال وعدہ کرنا میدان حشر دے اندر اپنے نانے دی بارگاہ تہاڈی شکایت نہیں کراں گا۔ اعلیٰ حضرت نے عرض کیتی نا حضور ہون تے گل نہیں ہونی، میں مننا گا اودوں تسی مینوں معاف کیتا ہے جدوں تسی پالکی وچ بیٹھو گے، احمد رضا اس پالکی نوں اٹھا کے اپنے کندھیاں تے لے جائے گا، اس پالکی نوں اٹھا کے احمد رضا اپنے کندھیاں تے لے کے جائے گا۔